حلیمہ فرما دیا کہ میرے گھر میں عجیب معاملات نے. آپ ارشاد فرما دیا کہ میرے تے انہاں دنوں چ پے در پے مصیبت نازل ہو رہی ہے, بارش نہیں ہو رہی, قحط بھی پی گیا, کھاون نوں بھی نہیں ملدا. آپ فرما دیا کہ میری اونٹنی دی لت ٹوٹ گئی. انہاں دنوں چ اللہ نے اونٹنی نوں بچہ بھی عطا کر دیتا. آپ فرما دیا وہ بھی پریشانی, میری گدی بھی کمزور ہو گئی نہ کھاون دی وجہ تو. فرما دیا انہاں دنوں چ اللہ نے مینوں بھی پتر دے دیتا تے میرے چ نہیں طاقت ہی نہیں, کچھ کھاندی نہیں تے پتر نوں دودھ کتھوں پلاواں. میرا خاوند حارث بھی بیمار ہو گیا. پے در پے اما حلیمہ فرما دیا میرے تے مصیبتاں نازل ہو رہی ہیں, پر میں رب دا شکر ہی کری جاواں, شکر ہی کری جاواں. آپ فرما دیا میں رات لٹی تے میرے مقدر جاگ پے. میں سو گئی تے مقدر جاگے تے ایک وڈیرا جہا سونا خوبصورت بابا میرے خواب وچ آ کے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا. آپ فرما دیا میں خواب وچ پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا. انہیں دودھ دا پیالہ بھر کے میں نے پلایا. میں ایک کوئی گھونٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی. اما حلیمہ بڑی خوش ہو کے تے بابے نے فرما دیا وے بابا تو کون ہے؟ بابا کہنے لگا حلیمہ میں او تیرا شکر ہاں جڑا غریبی وچ بھی رب دا کری جانی ہے. میں تیرا شکر ہاں. اللہ نے قرآن مجید فرمایا لئن شکرتم لازیدنکم. اللہ فرماتا ہے شکر بہتا کری جا, میں تینوں نعمتاں بہتیاں دیندا جاواں. بس شکر کرن دی عادت پا لے, شکر کر میں تینوں اور زیادہ دیواں. اما حلیمہ فرما دیا میں صبح اٹھی تے بڑی خوش, میرے دل چ میرے جسم وچ غم تے دکھ تے بھوک تے دکھ کچھ بھی. آپ فرما دیا کہ میرے محلے دیاں عورتاں جا رہی سن مکے بچے امیراں چودھریاں دے لہر کے پالن واسطے. میں اپنے خامد نے مشورہ کیتا کہ اسی غریباں تے ہوئے نہ تے اسی بھی اس بار کوئی امیر بچہ لیا کے پالیے, ساڈا بھی گزارا ہو جائے. ہن میں وضاحت دے دیواں تھوڑی. لوگ اپنے بچے اما حلیمہ دے قبیلے چ پالنا پسند کردے سن, اودیاں کئی وجوہات سن. میں جدو پہلی بار اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دی زیارت کرن گیا نا, الحمدللہ میں ہر سال سائیں دی مہربانی کے اما حلیمہ دے گھر دی زیارت لے حاضر ہونا. مکے چوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. میں جدو پہلی بار مکے تو ٹرے نا سواری تے دیکھا مکے چ اتنی شدید گرمی, پر اما حلیمہ دے جدو اسی علاقے پہنچے تے اتنے شدید ٹھنڈ. میں کہا واقعی نبی پاک دے دادا جنہوں اپنے پترے نال بڑا ہی پیار سی. آکھیا سونیا تیریاں جدائیاں تے برداشت کر لواں گا, پر تینوں مکے دی گرمی نہیں لگن دیواں گا. جو ساڑھے پاکستان دے لوگ, ساڑھے علاقے دے لوگ گرمیاں دی چھٹیاں ہوتے امیر لوگ مری جاندے نے, گلگت چلے جاندے نے, یا کسی بھی سرد علاقے چھٹیاں مناون. آج بھی عربی لوگ گرمی شدید ہو جاوے تے اپنی چھٹیاں گزارن یا گرمیاں دے دن گزارن طائف دے علاقے چ یا اما حلیمہ دے بنو سعد علاقے دے قربے چ جاندے نے, ٹھنڈا علاقہ ہے. ایک تے لوگ اپنے بچوں اس علاقے چ پالدے سن کہ بچے دی صحت ٹھیک رہندی سی, کیونکہ علاقے دی آب و ہوا بڑی بہت خوبصورت ہے. دوسری وجہ سی کہ اما حلیمہ دے علاقے دے دو لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن, عربی بڑی سونی بول دے, مٹھی زبان. لوگ چاندے سن کہ چونکہ زبان دانی دا دور سی, شاعری دا زمانہ سی, لوگ چاندے سن کہ ساڈا بچہ مٹھا بولے. ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی یا رسول اللہ میں بھی عربی تے تسی بھی عربی ہو, پر یا رسول اللہ اساں گل کرنی ہوئے تے جملہ زیادہ بولنا پہندے, لفظ زیادہ بولنے پہندے, الفاظ لمبے بولنے پہندے, پھر جا کے اسی اپنا جملہ تے اپنا معافی ضمیر عرض کرنے ہیں. تسی دو چار لفظ بول دیو تے اودے اتنے معنی ہوندے نے, اتنے مفہوم ہوندے نے, اتنی فصاحت بلاغت کس طرح. نبی کریم نے فرمایا رب نے مینوں جوامع الکلم بنا کے بھیجا ہے. حضور نے فرمایا تینوں نہیں پتا ابو بکر میں بنو سعد قبیلے چ پل کے آیا ہوں. رسول کریم نے فرمایا میں بنو سعد قبیلے چ پلیا. اس تو علاوہ بھی کافی وجوہات مگر میں عرض کر دیتا. اما حلیمہ فرما دیا میں سویرے اٹھ کے اپنے خامد حارث نے مشورہ کیتا کہ چلیے کوئی امیر دا بچہ لیا کے پالیے. آپ فرما دیا سواری ٹوری نا, آپ فرما دیا کہ میں اپنے شوہر نو نال لیا, اپنا بیٹا عبداللہ دودھ پیندا شیر خار بیٹا نال لیا, اپنی گدی تے سامان رکھیا تے اونٹنی او جدی لات ٹوٹی سی اودے تے اسی سواری کر کے تے ٹرے گھروں. آپ فرما دیا کہ اسی 5 روحاں کروں نکلے
9 मेरे कबीले दी औरतां वो अगे गुजर जांदियां, मेरी ऊँटनी तो टुरिया नहीं जाता, भुखां दी मारी फरमादियां मैं पिछे रह जांदियां, वो मैनूं मिलांदियां मैं फिर पिछे, फिर रुक के मिलांदियां मैं फिर पिछे रह जांदियां, आखिर मैनूं छोड़ के चलियां गईयां ते मैं इन्ना लेट हो गई कि वो मक्के चों अमीरां दे बच्चे लैके बाहर निकलियां ते मैं मक्के दाखिल हो रही। दिल ते उत्थे ही टुट गया कि अमीरां दे बच्चे ते लै गईयां, मैं की करांगी। मुहद्दिस इब्न जौज़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने रिवाज ऐसी कि औरतां आके ते दाइयां आके काबे दे सहन च बैठ जांदियां ने, जिन्हों दाई दी जरूरत होंदी अपनी मनपसंद दाई आके काबे च लै जांदा है। अम्मा हलीमा फरमाती जदों मैं मक्के पहुंची तो अद्धी रात दा वेला सी, मैं काबे च आई ते बंदा परिंदा कोई नहीं, अंधेरा है। अम्मा हलीमा रो पई, हर में काबा दे दरवाजे च खलो के काबे वाल वेख्या ते अम्मा हलीमा रो के कहन लगी वे काबे वालिया ये कुंज माड़ा बनाए ते मुकद्दर भी माड़ा ही बना देते नहीं। अम्मा हलीमा रो गई। अम्मा हलीमा ने काबे ते पर्दे फड़ के अर्ज की थी काबे वाले बड़ी दूरों आई, अर्ज कर दिया ने काबे वाले बड़ी दूरों आई। अम्मा हलीमा रो के शिकायत भी कर दी ते अर्ज कर दिया मैं काबे वाले मेरे इलाके च बारिश नहीं हो रही, मेरे इलाके च कैद पै गया। अर्ज कर दिया रब्बा मेरा खामद भी बड़ा बीमार है, रो के कहदिया मेरी ऊँटनी दी लत भी टूट गई आ, मेरे जिन्नी ताकत नहीं अपने पुत्र नु दूध पिलाओ लवा। रो के कहदिया काबे वाले बड़ी दुखा दी मारी आई। अम्मा हलीमा नाले रोंदी नाले झोली पहला वाले फरमा दिया काबे वाले मैं बहुता नहीं मंगदी, मेरी झोली च रहमत दा कतराई पा दे। काबे जी आवाज आई हलीमा रोना तू ते रहमत दा कतरा पई मंगनी, असां दुआ जहाना दी रहमत तेरी झोली च पा के तोरना। सते दो जहां दी रहमत तेरी झोली च पावन दा प्रोग्राम बनाया। अम्मा हलीमा रो के कहन लगी रब्बा मेरे बल ध्यान कर, कायनात च मेरे जिन्ना गरीब कोई नहीं। फरिश्ते दी आवाज आई रो ना वो आ गया उदे जिन्ना अमीर ही कोई नहीं। अम्मा हलीमा फरमा दिया मैं काबे दा पर्दा फड़ के दुआ दी रात वेले पे करा ते पिछो आवाज आई कोई दाई है। आज अद्धी रात वेले कोई खिलाफे मामूल दाई लेना है। अम्मा हलीमा फरमा दिया मैं काबे दे पर्दे फड़े ते मैं इंज करके वेख्या ते ओ हर में काबा दे दरवाजे च ना ओ एक बार बाबा बड़ा सोहना जा बाबा खड़ा है। अम्मा गरीब नहीं सी ना, दौड़ के करीब गई, कह लगी जी मैं दाई हां जी। बाबा जी फरमान लगे तेरा नाम की है? आखे जी हलीमा। तेरा कबीला केड़ा? आखे जी मैं ओ बनु साद कबीले चो आई हां। ते बाबा जी फरमान लगे हलीमा हिलम चो निकलिया सादिया साधु चो निकलिया ते गल्लां ते दोवें ठीक ने। बाबा जी नाले ना मुस्कुरा रहे। अम्मा हलीमा फरमान लगियां भाई बाबा तेरे मथे दा मेरा आप बैठा रातां जागन वाला लगना है, तेरे चेहरे दा नूर वेखा काबे दा मतवली लगना है, तेरा लिबास वेखा चौधरी लगना है। वे बाबा मेरा नाम पूछ के हंसया क्यों है? बाबा जी फरमान लगे बीबी मैं हंसया नहीं, मैं ते तेरे मुकद्दरां ते नाज पिया करना, मैं अब्दुल मुत्तलब काबे दा मतवली मैं कुरैश दा सरदार बीबी अज दिन गुजरे मैं काबे दा तबाह पिया करदा सा, मैनू काबे चो आवाज आई अब्दुल मुत्तलिब अपना पुत्रा किसे नू ना देवी, ताइयां बड़ियां आउणगियां पीछे कमाड़ी दी हलीमा आउंदी आ, ओदी गोदी च मेरा यार रख देवी, ओदी कुल्ली कच्ची आ ईमान बड़ा पक्का, ओदा ईमान बड़ा पक्का। लिख के दे जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। अम्मा हलीमा इंज मुड़ के ना ते काबे वाल वेख्या ते आ मेरे वाल वेख्या इंज हाथ जोड़ के कहंदी जी मैनू माफ करिया जे, तुसा मैनू ही माड़ा बनाया, मेरे मुकद्दर माड़े नहीं बनाए। मैं जब मक्के आई नहीं तो मेरे नां दियां दुमां भी पै गईयां, मैं ही माड़ी हाँ, मेरे मुकद्दर नहीं माड़े। बाबा जी फरमान लगे चलिए हजूर दे दादा जी। अम्मा हलीमा कहंदी जी चलिए। हुण मक्के दी गली च अम्मा हलीमा फरमा दी हजूर दे दादा जी अगे अगे ते मैं पिछे पिछे जा रही। अम्मा हलीमा फरमा दी मेरे कन्ना च आवाज आ रही वाह वाह नी हलीमा
ہلا بولے او بابا نی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے بابا نی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ او گوہر پایا جانا ہے اما حلیمہ فرما دیا گلیاں چو گزرتے گزرے ایک گھر آیا تھے حضور دے دادا جی اندر چلے گئے تھے میں گلی چو کھڑی آپ فرما دیا کہ میں جب گلی چو کھڑی تھے میں پیا خیال کرا کہ گھر بھی بڑا بڑا ہے تے حویلی بڑی بڑی تے چودھری تے محل تے کیا بات ہے تے آکھاں گی پترہ پالن دا انہیں پیسے لینے نے انہیں بکریاں تے انہیں توفے بھی لواں گی امیران دا بچہ ہے چودھریاں دا پتر ہے قبیلے دے سردار دا پتر ہے تے انہیں پیسے لواں گی اندرو سید آمنہ دی آوازی حلیمہ اندر آجا اما حلیمہ فرما دیا جو ہی میں بیڑے چا قدم رکھا تھے میں جو بیکھا تھے بیڑا نور نالا نور اما حلیمہ فرما دیا بیڑا نور نالا نور تے میں نو خیال آیا اینا نور تے او کتھے وے جدلی میں آئیا اما فرما دیا میں بیکھا تھے او جھولا تے جھولا پہ آیا پی جھولے تڑپ جاؤ گے ساری رات تڑپ دے رہو گے اما حلیمہ فرما دیا نے جدو میں بیکھا نا پنگوڑے والتے میں حرار رہ گئی بیڑے چا جنہ نور ہے نا سارا پنگوڑے چو پیا نکلتا ہے اما حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری پنگوڑے دے قریب آئی نالے میں نو خیال پہ آوے نی حلیمہ نیجی دے بیڑے دا حالے او دے چہرے دا کی حال میں گاؤں اما حلیمہ فرما دیا میں پنگوڑے دے قریب آئی اپنا گھٹنا لگا کے میں پنگوڑا رکھی آؤ انہیں حدی نوجوانو سیرت نگار لکھ دینے سبز کالا یا سفید رنگ دا کپڑا میرے نبی دے رخ انور تے حضور نیند پہ فرما دے ہلکی ہلکے خراتیاں دیا باز پہ آوے اما حلیمہ فرما دیا نے میں بیکھا کپڑے چو نور دیا لاٹا پیاں باہر نکل دیا نے فرما دیا جڑے بلے میں گودی چکی آؤ گودی چکی آؤ کہ جدو چکیا حلیمہ نے ایک گودی چکیا حلیمہ نے اے سونے دا ناخن کے اے سر چک لے یتیمہ اما حلیمہ فرما دیا کہ نور دیا لاٹاں کپڑے چوں نکل رہی ہیں آپ فرما دیا میں نو خیال آوے نہیں حلیمہ ہو رہے کنا کچھ بڑا ہوئے آپ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کم دے ایسا کر کے نہ فرما دیا میں کم دے ہاتھا تے دھڑک دے دل نہ جدو سونے دے چہرے تو کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی ایڈا سونا ان اما حلیمہ ویکھی جاندی نالے کہندی کہ ماہ مدن گوراں سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گوراں سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گوراں سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ سرکار نو وے کہتے اپنے آپ نو کہنے لگی نہیں حلیمہ تو ویخ دی سن تے سوچ دی سن میں آبی لواں گی سونا بے کے کہنے لگی نہیں حلیمہ جنوں اے لب جائے انہیں رب تو ہور کی لینا انہیں کی لینا رب تو جنوں آپ سونا مل جائے سرکار نو سینے لگا کے نا تے اما حلیمہ ہوں روئی جا رہی سیدہ آمنہ فرما دیا نے حلیمہ میرے کو لہ جا اما حلیمہ فرما دیا میں سیدہ آمنہ کل جا کے جدو بیٹھی نا تے حضور دی امی فرما دیا نے حلیمہ میرا پتر ہے یتیم ہے تے ان پالن دا کی لینا حلیمہ ہاتھ جوڑ کے کہنے لگی آمنہ گلی چتے بڑا کچھ سوچ رہی سا آوی لواں گی سیدہ آمنہ فرما دیا ہن کی خیال ہے فرما دیا تیرا پتر بے کہ ایک کوئی خیال ہے ہن مال نہیں چاہیے بس تیرا لال چاہیے سونا میں نو دے
اما حلیمہ پھر 3 دن حضور دے گھر رہی انہاں 3 دنوں وچ نبی پاک دی امی جان نے جدو دسیا نا کہ حلیمہ جدو یہ سونا میرے شکم چایا تے پھر نبی منوں ہر مہینے مبارکہ دینا ہوندے سی خواب وچ ہر مہینے کوئی نہ کوئی نبی آندا سی جانور میرے نال پیار کردے سن تے درخت جھوم جاندے سن تے پتھر سلامہ کردے سن تے بت چیخاں ماردے سن جدو او سارے تے پھر ولادت دے معجزات جدو سید آمنہ سنائے نا تے اما حلیمہ کہندی مینوں خیال آیا نہیں حلیمہ کیڑا ویلا ہوئے تے سونے نو گھر نہ لے جاؤں سونے نو گھر لے جاؤں 3 دن دے بعد جدو اما حلیمہ ٹری نا سید آمنہ نے روندیا محبوب نو ودیا کیتا نوجوانوں میں حلیمہ فرما دی جدو گوچ لے کے حضور نو میں گلی چ نکلی تے او اونٹنی جدی لات ٹوٹی تے گلی وچ بند کے ایسا تے میرے خامد حارث قریب کھڑے روایات چاہتا کہ جدو اما حلیمہ حضور دے گھروں نکلیا تے اس اونٹنی نے سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے سر چک کے نا تے اونٹنی کہنے لگی کہ تیرے اوئی تے نہیں آ گیا وہ جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے جدو حضور نو اما حلیمہ دی گود چ ویکھیا تے اونٹنی نے کعبے ول منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہنے لگی کیڑے منہ نال تیرا شکر ادا کرا مینوں کی پتہ سی میں کوجی دی سواری لی نبیاں دا دولہ پہ آیا ہوندا ہے اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا میں اونٹنی دے قریب آئی نوجوانوں میری ملت دے نوجوانوں او جڑی اونٹنی تے 2-4 گھڑیاں میرے نبی بیجے او جانور تے اونٹنی نو پتہ لگ جاندہ کعبے ول منہ کر کے سجدہ کرنا ہے تے جڑی ماں دے شکم چ 9 مہینے وسیا وہ ماں نو نہیں سی پتہ کدھر منہ کر کے سجدے کرنے ہیں لوگ کہندے نے کہ نبی دے ماپے مسلمان نہیں سن او بتاں نو سجدے کردے سن معاذ اللہ توبہ استغفار کو جڑے جانور تے نبی بیجے انہوں پتہ ہے کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جڑی ماں چ 9 مہینے وسیا پھر وہ بھی تے کعبے والی منہ کر کے سجدے کر دی ہوگے گی نا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ بڑی میٹھی جی گل لکھی آپ فرما دیں کہ اما حلیمہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیا میں نے اچانک خیال آیا کہ لوگ تے دور دور کعبہ ویکھنا دینے تے حلیمہ مکے سباب نہ لائیں تے جاندی واری کعبے دا طواف ہی کر جا آپ نبی کریم نے گوچ اٹھا کے کعبے دا طواف کیتا طواف کر کے فرما دیا خیال آیا حجر اسود دا بوسا بھی لے جاواں فرما دیا جدو ادھر گئی تے میں ویکھیا تے رش بڑا خیال آیا بچہ میری گود وچ تھکا لگے گا تکلیف ہوے گی تے میں او نکر چ بیٹھ جانی ہاں جدو تھوڑی دیر رش کاف تھوڑا ہوے گا پھر چم لواں گی آپ فرما دیا میں جے بیٹھی ہاں تے حجر اسود نے اپنی جگہ تو ہلنا شروع ہو گیا قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ فرماتے ہیں حجر اسود دائیں بائیں بائیں دائیں لیندہ چڑھدا دکھن پاڑ ہل کے اپنی جگہ تو اکھڑیا تے پتھر نے دوڑ لگا دیتی پتھر دوڑے حجر اسود دوڑدا لوگ چومن والے پیچھے پیچھے تھے حجر اسود آگے آگے حجر اسود آ کے اما حلیمہ دی گود وچ آ کے نا تے حضور دے ہونٹ چوم کے کہنے لگا او لوگو تہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد چوم کے ہاں سرکار بھی حجر اسود چوم دے سن نا تو یاد ہے نا حضرت عمر فاروق نے حجر اسود وال ویکھ کے فرمایا سی میں تینوں کدے نہ چومدا تینوں اس واسطے چومنا تینوں میں حضور نو چومدیاں ویکھیا ہے اسی بھی چومنے نا حجر اسود اللہ سارے توفیق دے اسی اس طرح چومنے نا اس طرح ہاتھ رکھ کے کعبے دی دیوار تے حضور بھی انجی چومدے سن مگر فرق ہے اسی چومن لئی ہونٹ رکھنے حضور ہونٹ رکھ کے فرماندے سن دنیا تے آ جاندی ہے تیرے کولوں کیڑا آیا جانا ہے میں ہی آ جانا ہونٹ اوپر رکھ کے فرماندے سن لے چوم لے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولیو کیونکہ ایتھے تساں بولنی کوئی نہیں صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو پوری تقریر چ تساں روند ماریا او میں رحیم یار گاں گیا تے میں آکھیا روند نہ مارو او کہن لگے روند کی ہوندا تانوں تے پتہ تسی مار دے رہندے روند نہ مارو تے ہاتھ چک کے سبحان اللہ بولو بھائی بکلاں کھول دیو خیر کوئی نہیں ایڈی جے سردی نہیں عشق رسول دی آکھیا گرمی پیدا کرو ہور اونچا جا بولو سبحان اللہ وہ میرا قبیلی کہنے لگا جب تسی شہید دی فضیلت بیان کر دیو میرا دل کرتا ہے میں شہید ہو جاؤں میں کہتے جاندہ نہیں کہندہ سنیا مار دیں دینے کئی شہید انج دے بھی ہوتے تسی چاہتے انج دے شہید بن جائیے بھائی شہید ہو کے جنت لب دیئے تو سبحان اللہ کب ہوگے تو ثواب ملے گا اچھا بولو سبحان اللہ میرے سائیں تاجدار چورہ شریف فرماتے نے پٹھ پوے او سونا جڑا کنہ نو کھاوے ابھی بھی بہن نے کنہ چ والی پائی ہوئے نا سونے جتے کن گل جاوے تو والی لا کے اتار کے کہہ دیئے پٹھ پوے سونا جڑا کنہ نو کھاوے تے پٹھ پوے او زبانو جڑے نبی دا ذکر سن کے سبحان اللہ ہی نہ بولے جڑی سرکار دے ذکر تے سبحان اللہ ہی نہ بول سکے
میرا ایمان کہندا بابا بلے شاہ نے تائیاں فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا اس وقت بھی کہندا ہوے گا لوکی حج مکے نو جان دے میں مکھ ویکھاں تیرا اما علیمہ فرما دی میں حضور نو لے کے کعبے چوں نکلی تے اونٹنی میں پیچھے بیٹھ گئی تے میرے خامد حضرت حارث اگے بیٹھ گئی اے اما حلیمہ دے شوہر حضرت حارث سعدی سعد قبیلے رضی اللہ تعالی جویں اما حلیمہ سعدیہ اے حارث سعدی اے ایک واری نا مکے آئے حضور نو ملن تے مکے دے کافر کہنے لگے حارث آ ویکھ لے تیرا پتر محمد کیویں دیاں گلاں کردا ہے آپ نے فرمایا کی کہندے نے کہنے لگے اے کہندا جی مر کے پھر زندہ ہونا قیامت آنی ہے تے اللہ نو حساب دینا بلا جڑا بندہ مر جائے زندہ ہو سکدا ہے اینو پوچھنا کیویں دیاں گلاں کردا ہے آپ فرماتے نے میں پوچھ کے آنا حضرت حارث جدوں حضور کول آئے نا تے کہنے لگے محمد بیٹا تسی کیویں دیاں گلاں کردے ہو مکے والے دشمن بن گئے نے تے اے کہندے نے تسی کہندے ہو قیامت دا دن آنا تے او کیویں آ سکدا ہے بندہ مر کے زندہ کیویں ہو سکدا ہے نبی کریم فرمان لگے ابو جی جدوں قیامت دا دن آنا نا تے میں تہاڈا ہاتھ پھڑ کے نہ اس دن تے پھر کہنا ابا جی آ ویکھ لو آ دن ساجے جڑیاں میں خبراں دیندا سا اچھا حضرت حارث سعدی کلمہ پڑھ کے گئے نا تے ساری زندگی لوگوں نے پتہ کی کہندے ہوندے سن میرے پتر محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے دساں گا قیامت والے دن کہ آؤ دن کہ جدیاں میں خبراں دیندا سا تے جے میرے پتر نے قیامت نوں میرا ہاتھ پھڑ لیا نا تے جنت تو پہلے تے نہیں چھڑنا سبحان اللہ کیونکہ لجپال پریت نو توڑ دے تے جدی باں پھڑ دے پھر چھوڑ دے اے او حضرت حارث نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رضائی والد رضائی باپ جو اما حلیمہ حضور دی رضائی والدہ نے اما حلیمہ فرما دیا حارث آگے بیٹھ گئے میں حضور نے گوچ لے کے پیچھے بیٹھی اٹھاتے نے تے اونٹنی اٹھنی اتر کے نا حضرت حارث تے اونٹنی نو درہ مارن لگے کوئی ڈنڈا مارن لگے نبی پاک دے دادا جی دور تو پہ ویکھ دے سن فرمان لگے حارث نہ ماری نہ ماری حارث کہنے لگے حضور اٹھ دی نہیں آپ حضور دے دادا جی فرمان لگے تینوں کلیا میں آ کے دس نہ اٹھ جاوے گی حارث کہنے لگے جی یہ اونٹنی میری ہے کہ تہاڈی ہے حضور دے دادا جی قریب آ کے فرمان لگے اونٹنی تے تہاڈی ہے تے پوترا میرا ہے کہ تہاڈا ہے آکھے جی پوتا تے تہاڈا ہی ہے حضور دے دادا جی فرمان لگے پھر حلیمہ نو لے کے پیچھے نہ بیٹھ اے آ جاوے کسی نبی نو بھی اگے ہون دی ضرورت نہیں ہوندی اینو لے کے اگے بیٹھ جا اونٹنی یا وچ آپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی ہن اما حلیمہ فرما دیا میں حضور نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے اما فرما دیا میرے خیال ذہن چ آوے کہ میریاں سہیلیاں جب 3 دن گزریا مکیوں ٹر گئیاں بچے لے کے تے حلیمہ بہت پیچھے رہ گئی ہے کلیاں ہی جانا پینا ہے آپ فرما دیا میں وچار پہ کراں تے اچانک میں ویکھیا میری گوچ نا نبی پاک نے عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے ایسا کر کے نا سرکار نے تے ڈاچی دیاں مہاراں پکڑ لیا سبحان اللہ اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا وے سونیا وے ماہیا وے محبوبہ وے لجپالا تو ایڈا نازک تے میں تے غریبنی رسیاں وٹ وٹ کے واگا بنائیاں نے تے سونے تیرے ہتھاں نوں کدھر تکلیف نہ ہوئے اما حلیمہ فرما دیا میں انج کر کے حضور دا ہاتھ مبارک پکڑ کے نا تے مہار چھڑائی تے میں گوچ ہاتھ رکھیا نا تے حضور انج میرے ول ویکھیا اما فرما دیا میرے کول تے نبوت دا جلال ہی برداشت نہ آیا میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پھڑ لیاں اما فرما دیا اس سے خیال دے پیش نظر میں اس طرح حضور دا ہاتھ چھڑا کے گو چکی تب ان پھر حضور ویکھیا میں پھر چھوڑ دی تب تیسری باری حضور جدو واگا پھڑیا میں چھڑان لگی تے حضور ویکھیا نا تے میں سمجھ گیا اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی کملی والے پہ آخدے نے اما کہ واگا تو پڑیاں پیچھے رہ جائیں گی واگا مینوں پھڑا دے جے ساریاں تو پہلے نہ بجاواں محمد کون میرے نبی نے جڑے ویلے باغاں پھڑیاں کہ اما حلیمہ دی ڈاچی دوڑ دی جا رہی میرے آقا نے اپنی امت نو دسیا میرے غلاماں میں ٹوٹی لت والی ڈاچی دیاں باغاں پھڑ لواں تے پیچھے نہیں رہنے دیندا آجا تو اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آ جاؤ اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے کہ جنت وچ ساری امتاں تو پہلے نہ لے کے جاواں تے محمد دا کلمہ پڑھن دا کی اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے
یہ ساری امتہ تو پہلے جنت چ جاویں گا اما حلیمہ فرما دیا بس ویسے جدو مہاراں پھڑیاں تے سونے تے پھر ڈاچی دوڑی صدقے جامع تواڈی سبحان اللہ تو علماء فرما دے نے او ڈاچی جدو دوڑ دی سی نا تے اگے سبزہ کھان نو نہیں ملدا ہن قدم رکھ کے چک دی نیچے تو سبزہ اگ پیندا او لوگاں دے جانوراں نو کھان نو نہیں ملدا محمد دی سواری دے پیراں تھلے پیا رولدا ہے اما حلیمہ دی سواری دوڑی نا سواری دوڑی اما حلیمہ فرما دیا نے کہ ٹور دی سا ٹر دی نہیں ہن روکنیاں رک دی روکنیاں رک دی نہیں فرما دیا میری سواری دوڑ دی جا رہی تے ارد گرد تو آوازیں آ رہی ہیں اے کون آیا جدے آیا بہارام مسکرا پیا اے کون آیا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب پر رب کعبہ دی قسم ہے جڑا بدبخت بندہ ہی کوئی نہیں ہو جڑا کھاوے محمد تے محمد دی نعت ہی نہ پڑھے کو وفادار تے نہیں نہ پھر جڑا نبی دا کھاوے صدقے تے مینوں قسم رب محمد دی ممبر رسول تے بیٹھ کے قرآن دی آیت دے ذمہ چ کہہ رہا اے جڑا رات نو تو لنگر کھا کے سونا محمد دے صدقے کھا کے سونا میں ڈھیر لگا دے میں تے قرآن دی آیتاں تے حدیثاں دے مگر میں ایک جملے چ گل مکا دی تھی جڑا رات نو تو لنگر کھا کے سونا ہے یہ صدقہ محمد دا کھا کے سونا ہے تیرا نہیں دل کردا میں نبی دا میلاد پڑھا نہیں دل کردا نبی دا میلاد اکھیاں بند کر کے ذرا تصور کرو اے کون آیا جدے آیا بہارام مسکرا پیا اے کون آیا جدے آیا بہارام مسکرا پیا کھڑے نے پھل تے کلیاں ہزارہ مسکرا پیا اما حلیمہ دی سواری دوڑ دی جا رہی او دائیاں جڑیاں 3 دن پہلے مکیوں ٹریاں نے اما حلیمہ دی سواری چھان کر کے کھولوں گزر گئی ایک دائی دوجی نو ہاتھ لگا کے کہنے لگی نی اے حلیمہ گئی ہے او کہنے لگی حلیمہ کتھے او دی سواری دی دلہ تے ٹوٹ گئی او کترے اجے مکے پھر دی ہوئے گی ایک بول کے کہنے لگی نی پیچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز ہے کہ کہنے لگنی حلیمہ گل سن جاؤ اج حلیمہ کدیاں سن دی ہے اج حلیمہ دے اپنے نازی وکھرے نے ایک آواز دے کے کہنے لگنی حلیمہ اگے تو بلا دی سنیسی نہیں سا بول دیا اج ایسی بلانی ہے تو نہیں بول دی نی مکے جو سواری بدل آئی ہے اما مڑ کے پرما دیا نہیں سے لیو سواری تے ہوئی پرانی ہے ماما کیوں سوار بدل کے لے نعرہ تکبیر اٹھائیے دونوں ہاتھ نعرہ رسالت نعرہ رسالت شیر بن کے نعرہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف جیوے جیوے اجے شام نہ پئی تے اما حلیمہ گھر پہنچ گئی نوجوانوں اما حلیمہ نے جدو ککھاں دی کلی ویکھی نا تے اما نے سواری روک لئی حلیمہ کلی نو ویکھے کدے سرکار رو ویکھے تے رو کے آکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ دے اترو حضور دے چہرے تے ڈگ دے ایک باری کلی وال ویکھے تے ایک باری سونے وال ایک باری کلی واسطے ایک باری سونے وال ویکھے کہ ورشاں دے پرونے آ میں تینوں کتھے لے کے جاؤں میری تے ماڑی جی ککھاں دی کلی آ اما حلیمہ دے اترو حضور دے چہرے تے ڈگے اکھ کھول کے میرے کریم نے ماں وال ویکھیا تے ہاتھ اپنے نا زبان حال چ فرمایا اما کیوں روئی آکھیا ماڑی جو ہوئی فرمایا پھر رو نہ میں آیا ہی ماڑے آ رہی آکھیا وے سونے میری ککھاں دی کلی تو حسن دی نگری دا تاجدار میں تینوں کتھے بٹھاواں آکھیا میں کوئی دنیا دا سونا تے سونی جگہ تے بہ کے سونا لگ دے نا میں تے
رب دا سونا محبوب ہاں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا اما تو ایک باری کلی چ لے کے جاتے جے خدا دیا رحمتاں دے فرشتے روز تیری کلی دا طواف نہ کرنا ہوں تے میرے آؤں دا کی فائدہ ہے ایک باری اما کلی چ لے کے تے جا اے کلی مست کلندران دی ایتھے جاتی پا جا اج دی رات ایتھے قدم مبارک پاکے تھے انو عرش بنا جا اج دی رات بس پھر اماں حلیمہ کلی چلا گئی ساری رات لوریاں دن دی گزری آل حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں اماں حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اماں حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ حضرت خولہ ایک دن اماں حلیمہ کو لا کے فرما دیا نہیں حلیمہ پہن تو بڑی امیر ہو گئی فرما دیا کہ میں تو کہنی آگے تیرے کلی نے پیسے نہیں سنوں دے کہ رات میں دیوے چھ تیلی پا کے بال لویں نہیں اینا پیسے کتوں آگے ساری رات ہی دیوہ بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا نہیں خولہ میں نو قسم کعبے دے رب دی جدو دا سونا آئے نا میں دیوہ ہی والا نہ چھاڑ دیتا ہے اتا سراج منیرہ دے چہرے دا نور اما حلیمہ کل پھر 7 بکریاں سن کنیاں تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھئی نہیں چلو ٹھیک ہے ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہہ دا اچھا جو بولو سبحان اللہ محمد طارق جنجوہ صاحب سیٹھ محمد عباس اور رانا محمد عباس صاحب سارے دوستاں کاوش کیتی ہے میرے بھائی دے نال فروغ بٹی صاحب نال محفل ملا سجاونے تے یقین جانیا جے خوشبخت لوگ اجے تے اے نمان میرے پیچھے پہ جی لوٹیاں واسطے ٹائم دے دیو سانو تے میں انہاں کل بھی انشاءاللہ کوشش کرنی ہے کسی دن حاضری لگوا کے جاواں اما حلیمہ ساری رات لوریاں ہون دیندی 7 بکریاں سن کنیاں جی دودھ ایک بھی نہیں سی دیندی کیونکہ کھانوں نہیں نہ ملتا اعلیٰ حضرت والد فرماتے ہیں اور سیرت حلبیہ چ لکھے کہ نبی پاک کہتے ہیں اما حلیمہ کو 700 بکریاں ہو گئی اگے ایک دودھ نہیں دیندی ہن ایک اینا دیندی ہے کہ اما حلیمہ فرما دی میرے برتن مک جاندے بکری چو دودھ نہیں مکدا امام ابن حشام نے لکھیا کہ آنڈ گوار دیاں عورتاں اپنے بچوں نو مار مار کے کہندیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے تے بچے رو کے ماما نو کہندے جی اوتھے ہی چارنے ہیں فرق ہے نا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا امیر ہو گئی ایک دن دروازہ کھٹ کے اما حلیمہ فرما دیا کون آواز قبیلے دے سردار آیا چودھری آیا جی پنڈ دے اما حلیمہ فرما دی میں خیال آیا کہ تے بوئے چاہیے میرے عزیز واسدے سن تے غریب سن تے ملن نہیں سن ہو دے ہن امیر ہوئیاں تے ہن قبیلے دے سردار ملن آئے اما حلیمہ تنو فرما دیا کدھر آئے ہو کہنے لگے حلیمہ مشورہ کر کے آیا تینو قبیلے دا سردار نہ بنا رہی ہے سائیں سردار تائیوں بول کے کہندہ سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی کملی والین لے کے امیر ہو گئی رب فضل کی او دے پاگ جاگے سار جگ دیاں دائیاں دی پیر ہو گئی اما حلیمہ دے بیڑے پھر ان سرکار واسطے دروازہ کردہ سویرے اما فرما دیئے جی بارو آواز ہوندی حلیمہ بچہ بھی مار ہو گیا تھے اما فرما دیئے میں کی کرنا اکھے سنیا تیرے گھر محمد واسطے نا بس پھر اما حلیمہ کہندی میں سرکار نو چک کے باہر لیا نہیں آ آپ فرما دیا میں ایسا حضور دا ہاتھ مبارک پکڑ کے نا جڑے بیمار نے پھیر دینی ہیں انہیں شفا ہو جاندی ہے یقین کریا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال پاک تو بعد مدینے دے لوگا بیمار ہونا کہ امہات المومنین دے حجرے دے دروازہ کھڑکا کے کہنا اماں جی بیمار ہو گئے ہیں
تے نبی کریم دی بیوی تے ام المومنین مومنہ دی ماں نے نبی کریم دا تہمد مبارک دھو کے نچوڑ کے لوگوں نے پانی پلانا تے شفا مل جاندی سی لوگ کہندے نبی تے ولی مشکل کشا نہیں ہو ولیاں دے تے کپڑے مشکل کشا ہوندے انہاں تے نبیاں دے کپڑے مشکل کشا ہوندے اما حلیمہ دے لوگ بیمار ہو کے آندے نے تے اما حلیمہ حضور دا دست مبارک پھیر دیندیاں ایک دن گوانڈن آ کے کہن لگیاں یہ ساریاں برکتاں تو کول ہی رکھنیاں نے تیریاں بکریاں انڈیاں تے نہ دوتے ساڑے گھر کچھ بھی نہ اما حلیمہ فرما دیا اچھا آپ فرما دیا حضور دے ہاتھ مبارک دھو کے نہ تے میں پانی پاؤں مبارک دھو کے دیتا ان کے قدموں کا دھومن ہے آب حیات اما حلیمہ فرما دیا میں سرکار دے ہاتھ پیر مبارک دھو کے انہوں نے پانی دیتا جنہیں جنہیں جا کے پانی ورتے آ جدی ایک بکری سے رب نے اجڑوں دے اجڑ بنا دیتے یقین کرو کتابہ بھریاں پڑھیاں ان واقعات نہ کہ اما حلیمہ دے پورے علاقے جو انج خوشبو آندے سی جی میں کستوری دی خوشبو ہوندی ہے پر میں تے جدو اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے دے گھر جاوانا تے میں دوستانو کہنا ہے تے لمبے لمبے سانس لیا کرو تے میرے نبی دے سامہ دی خوشبو ہے یقین کرے جو خوشبو ہے میرے نبی دے سانساں دی یا جو مدینہ دی بچی دلہن بنی تو دبا بڑیرا کہ نبی پاک نو کہندا جی میری بیٹی لکھو تحفہ دیو حضور اپنے بازوں تو پسینہ مبارک صاف کر کے فرمایا جا اپنی بیٹی نو خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دیں وہ بابے جا کے جدو حضور دا پسینہ مبارک لگایا نا بیٹی نو حدیث پاک کے چاہتا لوگ انہاں دے گھر والے اشارہ کر کے کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھر ہے امام قسطلانی رحمت اللہ علیہ نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے 850 سال بعد آپ فرما دے میں وڈے آؤں کہتے او بچے جنہوں حضور نے پسینہ مبارک بھیجا سی نا او دی نسل چو بچے ویکھے ہونا چو اجے بھی حضور دی خوشبو آن دی سی او جنہوں میرا نبی دے پسینے دا قطرہ مل جائے کئی صدیاں تک تے او دی اولاد چو نبی دی خوشبو آوے تو انہاں پہاڑیاں دیا فضاواں چو آج خوشبو نبی دی نہیں ہوندی ہونی جتے 4.5 سال میرا ماہی وس کے آئے ہے انہاں فضاواں چو آج بھی میرے نبی دے سانساں دی خوشبو ہے اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ امیر عورت ہو گئی دکھ مک گئے سکھاں دے سویرے آگے 700 بکریاں شام دا ویلا تے اما حلیمہ فرما دیا گودی چ سرکار نو لے کے بیٹھی تے بکریاں آئیاں تے چن پہ چمکے میں تھے آ کے اکثر پڑھیا کارنامہ چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھے چن والے کدے ویکھے سرکار نو بکریاں چار کے آئیاں تے ایک سفید رنگ دی نا بڑی خوبصورت جی بکری اما فرما دی شیمہ اے اما حلیمہ دی بڑی بیٹی سن اصل نام سی خزافہ بنت حارث اما حلیمہ نے پیارنا شیمہ کہہ دی سن شیمہ اے نبی پاک دی بڑی باجی نے ساری رات شیمہ حضور نے سینے تے لٹا کے نا تے سلا کے رکھ دیا سن اینا لاڈ کر دیا سن ایک کسے ویلے مایا تے پھر حضرت شیمہ بھی سناؤں گا کہ آپ نبی پاک نہ کبھی پیار کر دیا سن تے نبی پاک نے نہ کبھی پیار کیتا پھر شیمہ آگیاں انیسہ اے اما حلیمہ دی چھوٹی بیٹی سے جی امی عبداللہ جی امی اما حلیمہ بچے کٹھے کر لیتے فرما دیا او جڑی بکری ہے نا او جڑی سونی یہ میرے محمد دی بکری ہے آج تو بعد انہوں کوئی مارے نہ دا تو میرا پتر محمد دی پیا کرے گا اما حلیمہ فرما دی جدو بکری لائی نا میں سونے دے نامے تھے او دے تے نخرے ویکھن والے او دے پھر نازی ویکھن والے او جڑا ہوئی نبی دا جاوے جڑا بانی نبی جا جاوے او جڑا پلے ہی نبی دے فادیتا جاوے تو ہے ہی نبی دا ہے پھر سونا تے لجاں پال دینا اما عائشہ صدیقہ فرما دی رضی اللہ تعالیٰ کہ ساڑھے ایک بیڑے چا بکری سے جدو حضور اندر ہوندے سان تے نکرے لاکے بے جاندی چپ کر کے اٹھ لی نہیں جدو حضور جانا تے انہیں کدے ادھر چلانگا مارنی کدے ادھر چلانگا علماء فرما دینے جدو حضور ہوندے سن ادب نال بیٹھ جاندی سی پر فقیر لوگ صوفیاء فرما دینے ادب تے جڑا کر دی تھی اتے کرنا سی نا اصل گالے سی جدو حضور اندر ہوندے سن نا تے او نکرے بے کے نا حضور وال چپ کر کے ویکھ دی رہندی سی جدو سرکار باہر نکل جاندے سن کدے ادھر نو سرکار نو ڈھونڈ دی پھر دی کدے ادھر سرکار ایسا اللہ نے جانوراں چ بھی اپنے محبوب دا پیار پایا بکری نبی پاک دے نامے لاگی اما حلیمہ فرما دیاں گوچ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں جیڑی بکری آوے حضور نو سجدہ کرے تے واڑے چ سجدہ کرے تے واڑے چ سجدہ کرے تے واڑے چ او بکری آئی انہوں ناسی میں سونے دیاں او سجدہ کر کے نا قدم چومن لگی فرما دیا میں بھی ماں سا مینوں خیال آیا جانور میرے پتر نو کدھر نقصان نہ دے اما فرما دیا میں بکری نو انج تھکا مارے نا تے بکری میرے ول ویکھ کے کہندی حلیمہ دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے
تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے۔ آن کے باہر دیاں سویرے عورتاں آئیاں کہنے لگی حلیمہ ایک کوئی پانی دا کنواں ہے پورے علاقے چ، اج بھی یہ کنواں ماں حلیمہ دے گھر دے الحمدللہ بالکل قریب موجود ہے۔ کہنے لگی ہیں بچے جڑے سی لے کے آئی ہیں تے پیشاب کر دے کپڑے پوتڑے بستر خراب ہوندے کٹھیاں ہو کے اسی ساریاں کنویں تے اپنے کپڑے دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی؟ اما حلیمہ فرماندیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی۔ ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی، نہیں تیرا بھی عربی ساڈے بھی عربی نے۔ اما فرماندیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی، تو آڈے بھی عربی میرا بھی عربی، پر تو آڈے میرے ورگی نہیں میرا تو آڈے ورگا نہیں۔ کہنے لگی حلیمہ فرق کی ہے؟ فرماندیاں نہیں تو آڈے پاک کپڑے پلیت کر دیں دے نے، میرا محمد پلیتا نوی پاک کر دیں۔ کہتے بھائی زکی احمدیاں شانہ لے کے مزکی بن کے آئے تے سینے چ دل پاک کر دیندہ ہے۔ لو بھائی آخری ہون لوری سنتے پھر اجازت باقی گلاں پھر کدے آ کے کر لواں گے۔ 3 مہینے دی عمر تے حضور نہ دیواراں تے چیزاں تے 4 پائیاں پکڑ کے ٹر دے سن۔ ویسے تھے سبحان اللہ بن دی سی، تھوڑی اچھی جی بن دی سی بھائی۔ 6 مہینے دی جد عمر مبارک سی تے حضور دوڑ دے پھر دے سن۔ 9 مہینے دی عمر مبارک سی تے سرکار تیر اندازی فرما دے سن۔ جے کو ناراض نہ ہوئے تے میں تخیلاتی گل کرن لگن تصوراتی اما حلیمہ جو پوچھے تے ہوئے گا ایڈیاں بھی کالیاں نے جی تے آکھے اما جی ویکھو نا پچھلے نبیاں دی امتاں انیاں عمران لبیاں۔ حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی، عمر نہیں 950 سال تبلیغ 950 سال ہے تے 1000 سال عمران نبیاں دیاں تے ساڑی تے 63 سال زاری عمر ہے۔ او دے چ بھی حکم ہے کہ پہلے 40 سال نبوت اعلان بھی نہیں کرنا تے پیچھے رہ گئے 23 سال تے انہاں 23 سالاں دی راتاں جاگ کے رب نال گلاں بھی کرنیاں نے تے دن بچ گئے تے انہاں دناں چ ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے، عمر نو فاروق اعظم بھی کرنا ہے، عثمان نو غنی بھی کرنا ہے، علی نو حیدر قرار بھی بنانا ہے، بے زار نو ابو ذر بھی کرنا ہے، بلال نو کعبے دیاں چھتاں تے بھی چڑھانا ہے تے اساں کوئی پنگوڑے جی تے نہیں نہ بیٹھنا تے کم بڑے نے تے ٹائم تھوڑا ہے۔ گرامی قدر حضرات اما حلیمہ پھر فرما دیاں رضی اللہ تعالی عنہا 3 مہینے دی عمر ہوئی تے میں گھر دا کام پی کراں تے میں ویکھیا سرکار کا ہاتھ زمین نہ لے دیوار نہ لگایا تو ضرور اٹھ کے کھلو رہے۔ فرما دیا مینوں خیال آیا کدھر سونا ڈگ نہ جاوے، اٹھ کے دوڑیاں آپ فرما دی کہ میں قریب آئی نا تے سرکار ٹر پے۔ اچھا انہیں انج کریا جے گھر جا کے اپنی امی کول بیٹھ کے تے پوچھا جے امی جی جدوں میں پہلے دن ٹریا سا اس دن کی ہویا سی؟ تے ماں پھر سینے لگا کے آکھے گی بے پترا جدوں پتر ٹر دے نا پہلے دن اس دن ماما صدقے دیندیاں نے۔ جس دن پتر بول دینے نا اس دن ماما طریقہ لکھ کے رکھ لے دیا آج میرا پتر ٹریا ہے۔ ماما اپنی ماں نو فون کر کے دس دیا آج میرا پتر ٹرنا شروع ہو گیا ہے، آج میرا پتر میرا پپو بولے ہے۔ یار ویڑا ہوئے حلیمہ دا ٹردہ ہوئے خدا دا ماہی اس ماں نو کیویں دے چاہ چڑے ہوئے، کیویں دے چاہ چڑے ہو تے خدا دے ویڑے ٹرے نا بھائی کعبے دا ویڑا رب دا گھر تے ویڑا رب دا ہی سی نا۔ جدو ٹرے تے اللہ فرمایا لا اقسم بہذا البلد، مینوں قسم ہے نا گلیاں دے جڑیاں تیریاں تلیاں جو دی ہیں وہ تے ایڈا مٹھا جا چلدا ہے، پتھر لف لف جاندے، زمین لف لف جاندی، اسی ٹریے زمین کمب دی، زمین اسی ٹریے تے انج جویں زمین پھاڑ دینی تکبر تے غرور نال۔ میرا ماہی ٹر دا انج لگتا ہے جی میں زمین محمد دے قدم پہلے چوم دیئے پھر چک دیئے پھر آپ اگے رکھ دیئے چوم دیئے چک دیئے آپ ایڈا سونا ٹور دا ہے۔ ٹور دا ذکر جے حضور دے سناوا تو ایک وکری تقریر ہو جانی، بس حضور ٹورے۔ اما حلیمہ اس ویلے حضور نے ایک عربی دی لوری سنائی۔ تاجدار کرتو شریف حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ، تاجدار چورا شریف دے عظیم خلفاء چو حضرت بابا جی پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ نے ایدہ پنجابی چ ترجمہ فرمایا۔ سناوا لوری اما حلیمہ دی پنجابی چ۔ اما حلیمہ سینے لگا کے فرمان لگیاں وے باقیاں چالا، وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں، دیکھے دل میری گود اندر وے تم بار نہ کھیڈن جایا کریں۔ متھا چم کے فرما دیا نے وے تو چڑے جوانی خیر دی، تینوں نظر نہ لگے غیر دی، تے میں بھی منا کے ویکھ لواں تے تو کدے کدے رس جایا
کریں فرما دیا نے صدقے میں تیرے وے صدقے میں تیرے لکھ دے چن سورج تینوں ویکھ دے اینو جیڑی بھی شے دی لوڑ ہوئے سن سجنا تو فرمایا کر تے کھیڈ لے میری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا کر کائنات کون جڑا کہے میرے نال رسول رس جائے ایک کوئی حلیمہ ہے جڑی کہندی سی تو رس پھر ویخ میں تینوں کہ میں چوم کے مناؤنی ہاں میں بھی منا کے ویخ لما تو کدے کدے ہی رس جایا کر حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جنہیں پال دیتا لوگ یہ کہتے ہیں حلیمہ تو نے نبی کو پالا ہے میں یہ کہتا ہوں کہ حلیمہ تجھ کو نبی نے پالا ہے